بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ اج 18 تاریخ ہے، جمعے دا دن ہے۔ اللہ تعالیٰ سب نوں توفیق دیوے جمعہ پڑھن دی۔ تے اج ماشاءاللہ فیر اک واری منڈی آئے آں تے پتہ کرنے آں ریٹ the. تسی انشاءاللہ ساڈے نال جڑے رہیا کرو۔ تہاڈی مہربانی، لائک سبسکرائب ضرور کر دتا کرو، ویڈیو پوری ویکھی کرو تے ویڈیو پسند آوے تے اگے شیئر وی کیتی کرو، کوشش کیتی کرو۔ تے ماشاءاللہ ریٹ پچھاں گے اگے جا کے سودیاں the rate, اج the rate کی چلدا پیا، کیہڑے کیہڑے سودے مہنگے ہوئے نیں، کیہڑے کیہڑے سستے ہوئے نیں۔ کیونکہ میرا تاں کم ایہہ ہوندا ہے کہ میں پہلے ٹر پھر کے جیہڑا نا سارا کجھ ٹر پھر کے جا کے ریٹ the تسلی کرنا، فیر بعد تے جیہڑا نا ریٹ دئی دے کہ اج کیہڑی کیہڑی چیز the rate ودھیا، کیہڑی کیہڑی چیز the rate گھٹیا ہے۔ ٹھیک ہے نا؟ میرا کم اوویں نہیں ہوندا کہ میں جیہڑا نا بس اوویں پچھدا گیا تے نہیں، میں پہلے ٹر پھر کے جیہڑا نا ریٹ پچھی دا ہے تے فیر اگے جیہڑا نا تہانوں انشاءاللہ شیئر کری دا ہے۔ تے کوشش کرنے آں ایس ٹائم کہ اج the rate کی چلدا پیا۔ سر، کی حال ہے؟ ٹھیک ہو؟ اور اچھا سر جی، اج گھیے the rate کی ہے؟ گھیا بالکل تھلے آ۔ 200 روپے پان ڈیا جی۔ ہیں؟ آہ 200 روپے پان ڈیا۔ ایہہ والا؟ ایہہ ہیگا جی 350۔ ایہدی گل کرو نا، اوہ تے ماڑا ہے نا تھوڑا جیہا۔ اوہ ماڑا تے ایہہ جیہڑا تگڑا جی 350۔ یعنی کہ کل والا ریٹ ہے، کل چنگا گھیا 500 سی۔ کل ریٹ ہیگا۔ ٹھیک ہے، جیہڑا عام ریٹ ہیگا سی نا، اوہ 350 ہیگا سی۔ اج جیہڑا چنگا ہے اوہ 350 ہے، جیہڑا اودوں ماڑا ہے اوہ 200 ہے۔ یعنی کہ ایہہ تھوڑا جیہا تھلے آیا۔ کوالٹی تھلے تھوڑا نیواں ہے۔ 500 روپے دھڑی۔ اوہ نہیں تیرے آلا۔ 500 روپے دھڑی ہے کہ جیہڑا نا اج فیر دھنیے the rate چڑھیا ہویا، ٹھیک ہے نا؟ کل 300، 350 دھنیا ہیگا سی۔ اگے پالک تہانوں پتہ اوہی 100، 150، 100، 150، وٹا اوہی چلیا ہویا پالک دا۔ لالا، آئی برس کی ریٹ؟ آئی برس 150۔ تے چیری ٹماٹر؟ چیری ٹماٹر 600۔ پارسلی؟ پارسلی 500۔ ایہہ کی چیز ہے؟ سینٹری؟ سیلری۔ سیلری، ایہدا کی ریٹ ہے؟ ایہدا 300۔ 300 روپے کلو نا؟ جی، جی۔ کلو دی۔ ہاں، بروکلی دا وی ریٹ۔ لالا، بروکلی کی ریٹ ہے؟ بروکلی 700 روپے۔ کلو؟ VIP broccoli ہے، ہاں۔ کلو؟ ہاں۔ مہنگی ہو گئی۔ پرسوں 1000، 1200 بیچ رہے تھے، آج 700 ہے، سستا ہو گیا۔ وچوں تے 100 تے وی ہیگی ہے۔ 100 تو ایک مہینہ پہلے پنجاب کا اپنا تھا، منڈی ہے نا۔ اچھا، منڈی دا ایہو ہی کم ہے، کدی تھلے آ گئی، کدی اتے چلی گئی۔ کی ریٹ دے رہے پودینہ؟ پودینہ 20 روپے دا پنجا۔ 20 روپے دیاں پنج؟ ہاں جی۔ ایہہ اج 10 دیاں نہیں لائیاں؟ نہیں، 10 دا۔ اچھا۔ جیہڑے 10 دا ویچدے نیں، اج اوہ مر گئے نیں۔ اج اوہ مر۔ ہاں جی۔ دیکھو جی، اج ماشاءاللہ ٹینڈے ٹینڈے 600 دی دھڑی، 700 دی دھڑی۔ نہیں، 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 ٹینڈے۔ لالا، کی ریٹ ہے ٹینڈے؟ جیہڑا صحیح ریٹ ہے۔ 800۔ 800۔ کیونکہ اک بندے نے دسیا 1000، اک نے 800 دسیا، مختلف ریٹ ہوندے نا۔ شام نوں جیہڑا نا، جدوں بولی ہوندی نا، اس وقت ایہناں نوں بس اس حساب نال ملدے نیں۔ لالا، دیسی نیمبو کی ریٹ ہے؟ 600 روپے کلو۔ 600 روپے کلو۔ 3000 دی دھڑی سر۔ 3000 دی دھڑی ہے دیسی ٹینڈے ایس ٹائم۔ ٹھیک ہے نا؟ آلوآں the rate اوہی ہیگا، 200، 250، 200، 250 ریٹ ہے۔ ہاں، اگے دیسی کھیرے۔ لالا، السلام علیکم۔ ماما، کیا حال ہے؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ کھیرے کھوائیے۔ دیسی کھیرا کی ریٹ ہے سر، ایہہ دسو پہلے۔ ایہہ دیسی نہیں تے ایہہ دیسی دے پیو ہے، جڑدو کھیرا۔ ایہنوں وی دیسی بولا جاندا تقریباً۔ ایہہ ہائی بریڈ دیسی ہے۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ بھائی جی 250 تے 300، 250، 300 روپے دھڑی ہے۔ ایہہ تاں 50 روپے کلو، 60 روپے کلو، 50 روپے کلو۔ ایہہ تاں عام ہی ہے نا، جیویں فارمی ہے نا، اوہ اوسے ریٹ تے ہی ہے۔ اوسے ریٹ تے ہی ہے۔ جیہڑا پیور دیسی ہے، اوہ 500 روپے دھڑی ہے۔ اوہ 500 روپے دھڑی، اوہ 100 روپے پیندا ہے، ایہہ 60 روپے کلو پیندا ہے۔ اوہ پیا جی پیور دیسی۔ ٹھیک ہے۔ ہاں، اوہ دیسی، واقعی۔ حاجی صاحب، توری دا کی ریٹ ہے؟ توری نہیں اپنی۔ ہیں؟ اچھا۔ اچھا، اچھا، عربی ہے۔ عربی دا کی ریٹ ہے؟ عربی 1000 روپے۔ عربی نہیں تھلے آ رہی، کی گل ہے؟ ٹینڈے دیسی لائے وک گئے۔ اج دیسی ٹینڈیاں دا کی ریٹ سی؟ 700، 800 روپے دے۔ 700، 800 دے۔ کل تاں 1000، 1100 سی نا۔ دیکھو جی، کجھ چیزاں دا جیہڑا نا ریٹ اج تھلے آیا ہویا ہے، کیونکہ جیہڑیاں چیزاں مثال دے طور کل مہنگی آ گئیاں سی نا، اج اوہ وی تھلے آئیاں ہوئیاں۔ ایہہ ٹماٹر وی آئے نیں تھلے، ایہہ لو جی۔ اگے نہیں بابا ہیگا۔ بابا جی، کی ریٹ کی؟ دس کے۔ ٹماٹر تاں ایس واقعی صحیح گل اے، ایہہ گل کہ 150 نوں وی دھڑی اے، 200 نوں وی دھڑی، 250 نوں۔ ٹماٹر ایس ٹائم جیہڑا نا لگی پھبی لا رہے نیں، جتھے کوئی آندا اے نا، اوتھے اوہنوں پھسائی جا رہے نیں۔ ٹماٹر، مٹراں the rate پچھیا۔ السلام علیکم سر۔ لالا، امبیاں؟ امبیاں 500 روپے دھڑی، 100 روپے کلو۔ 100 روپے کلو۔ آئی بھنڈی دا تاں لک ٹٹیا ہویا نہیں؟ آہو، بھنڈی the rate تھلے آنا ہی اے نا، پنجاب وچ چل پیا۔ اچھا، جیہڑی ہائی بریڈ ہوندی بھنڈی، جیہنوں آپاں دیسی کہنے آں، ایہہ کدوں آندی اے؟ ایہہ سردیاں چ آندی اے۔ ایہہ سردیاں چ آندی۔ تے ہن دوسری آ رہی فارمی اے، ساری فارمی آ رہی، ہن تاں آئی دیسی آندی نہیں نا۔ اوہنوں فارمی نوں دیسی اج کل بنایا۔ اج اوہنوں دیسی اوہنوں بنایا، لیکن دیسی دا پتہ نہیں نا ہوندا بھئی دیسی اصل کیہڑی ہوندی اے۔ اچھا، اج مٹراں دا کی ریٹ اے؟ 400۔ سواد اوہی کل والا ریٹ ہی اے، کل والا ریٹ ہی مٹراں دا تقریباً اوہی ریٹ اے، ٹھیک اے نا؟ السلام علیکم سر۔ سر، بند گوبھی the rate کی اے؟ 100 دی دھڑی۔ چقندر؟ یار، کوئی چقندر خریددا ہووے نا، تے اک بندے نے راتیں مینوں کہیا، یار، کوئی چقندر خریددا ہووے نا، تے ذرا مینوں اپنا نمبر دے دیوے کہ جیہڑا بندہ چقندر خریددا ہووے۔ چقندر بازار اینا ڈاؤن اے، منڈی چ اینا سستے۔ کلو دا مٹر، کلو دا۔ کی ریٹ کی چقندر؟ 800 دا توڑا۔ 800 دا توڑا؟ کنا ہوندا اوہدے وچ؟ 50 کلو۔ لالا، بینگن کی ریٹ ہن لمبے؟ 350 دھڑی۔ بابا جی، تراں؟ ہیں؟ 800 دھڑی، 160 روپے کلو۔ جی، ٹینڈے پہلے تے دسو نا، دیسی ٹینڈے۔ دیسی ٹینڈے 1000۔ 1000۔ کچنال؟ 2000۔ بھنڈی؟ بھنڈی 800، 900۔ جیہڑی عام ماڑی بھنڈی، اوہ میرے خیال نال 600، 700، 600۔ چنگی بھنڈی دا۔ چنگی بھنڈی 1000۔ دیکھو جی، ایہہ تاں اج the rate, کیونکہ کل والا ریٹ تے اج والے ریٹ نال نا مختلف ریٹ ہیگا، کیونکہ جیہڑیاں کل چیزاں زیادہ مہنگیاں سی نا، اوہ اج بہت زیادہ تھلے آئیاں ہوئیاں۔ ٹھیک ہے نا؟ اگے لالا، کی ریٹ ہے دیسی کھیرا؟ دیسی کھیرا 500، 600، 120 روپے کلو۔ دیکھو، دیسی جیہڑا ہے نا، دیسی the rate زیادہ ہوندا ہے، جو ویسے وی اوہ لذت وچ وی بہترین ہوندا ہے، کھان وچ وی اچھا ہوندا ہے، ٹھیک ہے نا؟ تے جیہڑا دوسرا ہیگا، اوہ تہانوں پتہ ہے، اوہ ایس ٹائم چل رہیا ہے۔ اج اوہدا ریٹ وی جیہڑا نا 50 روپے ودھیا، کل 200 روپے سی، اج اوہ 250 روپے ہے، جیہڑا کالا کھیرا بولنے۔ لیکن ایہہ دیسی the rate جیہڑا ہے نا، ایہدا ریٹ زیادہ ہیگا۔ ایہہ 600 نوں دھڑی ہے، 120 روپے کلو پیندے۔ حاجی صاحب، کی ریٹ ہے شلجم، کی ریٹ ہے؟ اوہ وی عوام نوں دسو نال۔ ہیں؟ 200 دی دھڑی؟ 200 دی دھڑی جی شلجم۔ لالا، کی ریٹ ٹینڈیاں؟ 300 روپے دھڑی ٹینڈیاں، 60 روپے کلو۔ ٹھیک ہے نا؟ واہ، حاجی صاحب، حاجی صاحب، تے اوہ والا؟ اوہ 300 روپے کلو۔ اوہ تھوڑا جیہا وڈا وڈا کڈھیا ہویا جی، تاں واسطے ہے۔ چنگی بھنڈی دا جیہڑا نا، چنگی بھنڈی the rate سنانے کہ چنگی بھنڈی the rate کی ہے۔ لالا، چنگی بھنڈی the rate کی ہے؟ صحیح والا ریٹ جیہڑا ویچدا پیا۔ باقی اوہ زیادہ چنگی۔ اوہ 1000 روپے، باقی گل صحیح ہے۔ اوہ پنڈاں والی بھنڈی۔ اچھا، کئی لوک۔ لالا، کی ریٹ آ ٹینڈی؟ اوہ وڈیاں کی ریٹ ہے؟ 200، ایہہ والی 250؟ 250 ہے، 300۔ واہ واہ جی واہ، چار ریٹ لائے ہوئے نیں، کیونکہ ٹینڈیاں اینیاں کہ چار اوہناں مختلف جیہڑا نا کیٹاگریاں چ بنا کے رکھے۔ ٹھیک ہے۔ لالا، امبیاں دا کی ریٹ ہے؟ 200 روپے کلو، 1000 روپے۔ بابا جی، کریلے کی ریٹ ہے بزرگو؟ تسی لین آئے جی؟ اچھا، ٹھیک ہو گیا۔ لالا، کی ریٹ ہے؟ 300 روپے دھڑی، 60 روپے کلو۔ ٹھیک ہے۔ اگے پتہ کریے فریش بین دا، فریش بین کی ریٹ ہے؟ Fresh been? Fresh been بھائی 700۔ 700 روپے دھڑی، 140 روپے کلو۔ ماشاءاللہ، کیا بات ہے، زبردست۔ لالا، ادرک کی ریٹ؟ فوٹو بناؤ ذرا بھائی نا۔ 350۔ کوشش کری دی ہے کہ چار پنج بندیاں کول جیہڑا نا کم سے کم ریٹ ہووے۔ ویکھو نا، پچھے میں کنے کول پچھیا، کوئی کچھ ریٹ دس رہیا، کوئی کچھ ریٹ دس رہیا۔ حقیقت ایہہ ایہدے وچ کچھ اچھی چیز وی ہوندی، ماڑی چیز وی ہوندی اے، جیندا فیر ریٹ ہولا بارا وی ہوندا اے۔ ٹھیک اے نا؟ اک ٹنڈے ہین، اوہ وکدے پئے نیں 1000 روپے، اک ٹنڈے ہین، اوہ وکدے پئے نیں 800۔ اوہناں چ فرق ایہو ای اے، کوالٹی the فرق اے۔ بابا، سوات دے مٹر کی ریٹ؟ کی ریٹ کی؟ 5.5، 5، 5.5، ہن 5۔ اج سودیاں دے ریٹ ہور وی تھلے آ گئے۔ ہیں؟ اج کل نالوں وی زیادہ ڈاؤن۔ جمعہ ماشاءاللہ جیہڑا نا زبردست گزرے گا۔ ساتھی، میتھی the rate we جیہڑا نا ایس ٹائم 300، 350 چل رہیا اے۔ جیہڑا قلفہ اے اوہدا 200، 150، 250 وی چل رہیا اے۔ مختلف ریٹ جیہڑا نا چیزاں دے ہوندے۔ کوئی اک ریٹ نہیں ہوندا کہ اک ریٹ چیز دا ہووے، نہیں۔ اک کول پچھو گے تے تسی ہور ریٹ نکلے گا دوسرے کول۔ دیسی مرچ آ رہی، ایہدا ریٹ کی دیسی مرچ دا؟ 4.5، 4۔ 4.5، 4۔ تے اوہ اک ہور وی تہاڈے کول پئی اے۔ اچھا۔ تے جیہڑی ایہہ کالی مرچ اے، تے سر ہائی بریڈ دا اج کل کی ریٹ اے؟ اوہ مہنگی، اوہدا ریٹ کی سر؟ حاجی صاحب، گاجراں گئیاں، کریلے لال۔ اچھا، ہن کتھوں دی آ گئی؟ اچھا سر، چکوال والی گاجر سکی جیہی تے بڑی عجیب قسم دی ہوندی اے۔ موسم دے حساب نال نا، مگر فیر وی اوہ بہتر اے۔ اچھا۔ ایہہ جیہڑی دوجی ہن نال وک رہی اے نا، ایہہ دیسی نہیں ہیگی، ہائی بریڈ اے۔ ہاں، ایہہ ہائی بریڈ اے۔ ہائی بریڈ، ایہدا ذائقہ وی ہوندا۔ ایہہ بڑی ہارڈ وی ہوندی، ویسے وی کھان وچ وی ہارڈ۔ کھان دے قابل نہیں ہیگی۔ اوہ جیہڑی ہن آئی نا ساڈے کول پرسوں شروع ہوئی، اوہ دیسی چیز بن جائے گا۔ انشاءاللہ زندگی رہی تے جدوں گاجراں آن گیاں تے انشاءاللہ اسی تہانوں اوہ دکھاواں گے، کوشش کراں گے، ساریاں دکھاواں گے۔ ٹھیک اے، ایہہ لگے ہوئے نیں اگے شاپراں والے۔ ایہہ کہندے نیں جدوں شاپراں والیاں گڈیاں آندیاں نیں نا، تاں واسطے فیر ایہہ کرلاندے نیں سارے کہ ایہہ شاپراں والیاں گڈیاں آئیاں نیں۔ ایہناں نے فیر آ کے جیہڑے وچارے جنہاں نے رات نوں سودا خریدا ہوندا نا، اوہناں دی اک، اجے خوش نہیں فیر عوام۔ اچھا، عوام فیر وی نہیں خوش ہوندی، ایہہ کی گل اے؟ عوام خوش ہونا وی نہیں۔ ہیں؟ عوام نے نہیں خوش ہونا۔ اچھا، صحیح گل کریں، ٹماٹر کل میں 150 نوں دھڑی لے گیا۔ دو گڈیاں سمجھ، دو یا تن گڈیاں آ جاون نا، تے جنہاں رات نوں لئی ہوندی نا، ایہہ اوہناں دی سمجھ لو کہ قبر ہو جاندی۔ اوہ کہندے نیں، بس اسی مر گئے آں تھاں تے، کیونکہ اوہناں کوشش کرنی ہوندی مہنگی سستی ویچ۔ ایہہ لے کریلا ہن تسی ویکھ لو کنا فرق اے۔ ایہہ شاپراں والے آئے نیں، ایہناں نے اک کریلا اے، 200 دا شاپر دے رہے۔ گھیا تاں اج کل نالوں سستا اے۔ بھاجی، ایہہ 2000 روپے دا لیا وے تے 300 روپے دھڑی، فائدہ کی ہویا وے؟ چھ دھڑیاں گھیا نیں۔ ہن دسو، تھوڑا گھیا دیکھو۔ میں کہندا بڑا ودھیا گھیا۔ نہیں تے ہر سال ایہی گھیا 700-800 روپے دھڑی توں گھٹ نہیں ویچیا گا۔ ایہہ گھیا اسی موٹا ویچیا 400 روپے دھڑی۔ دسو کی کرے بندہ، مینوں دسو۔ مسئلہ پتہ کی اے؟ سبزی جدوں ودھ جاوے نا تھوڑی جیہی، مثال دے طور تے تسی ہن خرید لئی اے۔ ہاں جی۔ تسی تاں اپنے حساب نال خریدی اے کہ اسی بولی تے لئی اے، 800 دا توڑا لیا، 1000 دا۔ ہاں جی۔ یکدم اک ٹرک آ گیا، اوہنے سارا کجھ الٹ پلٹ دتا۔ الٹ پلٹ کر دیندے نیں۔ ایویں گل اے۔ ٹرک دی کس طرح نویں دئیے پورے کری، مینوں دسو نا۔ 10 توڑے ویچے نیں۔ واقعی صحیح۔ 10 توڑے ویچے، 300-300 روپے، 3000 اڈ گیا۔ دیکھو جی، بھائی ہوراں دا کہنا اے کہ رات نوں اسی ایہہ لینے آں 800 دا، مثال دے طور 800 لینے آں۔ ہاں جی۔ سانوں 100 روپے پیندا اے۔ ہاں۔ ٹھیک اے نا؟ صبح جدوں اٹھیندے نیں، گڈیاں آ جاندیاں نیں چار، ہاں۔ اوہ شاپراں والے آ جاندے نیں۔ اوہ پاندے نیں تے 200۔ اوہ 200 پاندے۔ تے سانوں تے موت اے۔ واہ، اوہ فیر اس حساب نال جیہڑا اے نا، اوہناں نوں ایس ٹائم جیہڑا نا بڑی لس پیندی۔ اوہ کہندے، یار ساڈا تاں وکدا نہیں ہیگا، ہاں، بس اسی اوتھے بیٹھے رہ جاندے آں۔ اور مہربانی۔ ماشاءاللہ جی، ایہہ اے ہائی بریڈ دھنیا، ہائی بریڈ the rate. حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، کی حال اے؟ اچھا حاجی صاحب، ہائی بریڈ the rate دسنا، ہائی بریڈ دھنیا۔ 600 روپے دی دھڑی۔ اج دھنیا دوسرا وی مہنگا اے۔